اک پاسے چوناں نیڑے آ رہیاں نیں تے دوجے پاسے سیاسی جماعتاں اک واری فیر پنجاب نوں ونڈن دی گل کر رہیاں نیں۔ پنج دریاواں دی دھرتی نوں لیرو لیر کرن دیاں سازشاں کرن والیاں وچ تحریک انصاف، پیپلز پارٹی تے نواز لیگ دا اپنا اپنا ایجنڈا اے۔ ایہہ جماعتاں چاہندیاں نیں کہ پنجاب نوں اوہناں دے وکھرے وکھرے فارمولے دے مطابق ونڈیا جاوے تاں جے اوہ اپنے سیاسی مفاد حاصل کر سکن۔ بدقسمتی ویکھو کہ پنجاب دی دھرتی نے جس اتے احسان کیتا، اوسے بدفطرت نے ایہنوں ڈنگیا۔ تناں وڈیاں سیاسی طاقتاں نوں ایسے پنجاب نے پروان چڑھایا، جیہدی ونڈ دی گل ایہہ جماعتاں کر رہیاں نیں۔ جنوبی پنجاب کا صوبہ، اس کا قیام فی الفور عمل میں لایا جائے اور بہاولپور کا صوبہ، اس کو ریسٹور کیا جائے۔ We demanded صوبہ، اور ابھی گورنمنٹ کا پوائنٹ آف ویو آیا ہے کہ ہم سیکرٹریٹ دو جگہوں پہ بنا دیا ہے، ایک بہاولپور میں اور ایک ملتان میں۔ بہاولپور اور ملتان سے، دونوں جگہوں سے ایک ہی دن انشاءاللہ اس سیکرٹریٹ کا افتتاح کریں گے۔ پنجاب دی ونڈ کرن والیاں نوں اودوں سپ سنگھ جاندا اے جدوں سندھ، پختونخوا یا ملک دے سب توں وڈے صوبے بلوچستان دے وسنیکاں دے مسئلیاں نوں ونڈ نال جوڑیا جاوے۔ ایہناں نمک حراماں توں پنجاب دی دھرتی اتے وسن والا ہر غیرت مند پنجابی سوال کردا اے کہ سیاسی ضرورتاں تے فائدیاں لئی کی اپنی ماں نوں ونڈ دینا غیرت منداں دا کم اے؟ جے نہیں تے فیر بے غیرت اکھوان دی تھاویں اصولی گل کرو۔ پنجاب بے وارث نہیں۔ جے تسی ایہدی ونڈ دی گل اپنے فائدے لئی کرو گے تے فیر چوناں وچ پنجابیاں ہتھوں تہانوں ووٹ نہیں، جتیاں لبھن گیاں۔